نادان بندیا ایویں نہیں کریدا نادان بندیا ایویں نہیں کریدا او غیراں تے در تے سر نہیں جھکیندا نادان بندیا ایویں نہیں کریدا نادان بندیا ایویں نہیں کریدا در اس اللہ دا ہے ہر در تو آلہ در اس اللہ دا ہے ہر در تو آلہ فرما گیا کہ سونا کملی والا عربی میٹھے دا دل نہیں دکھیندا عربی میٹھے دا دل نہیں دکھیندا او غیراں دے در تے سر نہیں جھکیندا نادان بندیا ایویں نہیں کریندا مانگی اس اللہ تو جو مشکل کشا ہے ماں کون مشکل کشا ہے اللہ اللہ مانگی اس اللہ تو جو مشکل کشا ہے ساری جہانا دا حاجت روا ہے ہر دکھ دے اندر کو سڈیندا ہر دکھ سورہ کی بندہ ہے ہر دکھ دے اندر کو سڈیندا ہر دکھ دے اندر کو سڈیندا غیراں دے در تے سر نہیں جو کیندا نادان بندیا ایویں نہیں کریندا میریاں تواڈیاں ماما اللہ والا کہندا ہے خالقا تیریاں نے سب مہربانیاں اللہ تیری شان نو ویکھاں جک دے کل جہان نو ویکھاں جنہ دین تو جانا دتیاں علی عمر عثمان نو ویکھاں جنہ دین تو جانا دتیاں صدیق عمر عثمان نو ویکھاں شان نبی دیاں بیویاں دی اللہ دے قرآن جو ویکھاں مومنہ دیاں ماما نے مومنہ دیاں ماما نے نالے جنتاں دیاں رانیاں خالقا تیریاں نے سب مہربانیاں پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں کئی کلر تے کئی ڈیزائنے انہاں دی رنگت تک تک کے پئی ہوندی دنیا فینے پر دو پھل جگ تینج دے ہیں جو دوویں نبی دے چینے ایک پھل دا نام حسن یارو دجے پھل دا نام حسین دجے پھل دا نام حسین پنج تن بھی ہمارے ہیں سب تن بھی ہمارے ہیں سب آل صحاب نبی اللہ کے پیارے ہیں او پنج تن بھی ہمارے ہیں سب تن بھی ہمارے ہیں سب آل صحاب نبی اللہ کے پیارے ہیں ابو بکر عمر عثمان حیدر کا میرا امام یہ نجم ہدایت ہے بو ذر ہو کہ بو سفیان ہو کیوں ہم کو نہ پیارے ہو کیوں ہم کو نہ پیارے ہو آقان سوارے ہیں سب آل صحاب نبی اللہ کے پیارے ہیں پنج تن بھی ہمارے ہیں سب تن بھی ہمارے ہیں سب آل صحاب نبی اللہ کے پیارے ہیں محمد دا حسنا دیاں ریساں کون کرے گڈا سونا نام محمد دا حسنا دیاں ریساں کون کرے اے دا
زاد حلیمہ دائی دا، اے زاد حلیمہ دائی دا، او جنوں ملیا محبوب خدائی دا، او جدی گود چوالی کوثر دا، عثمان دیاں ریساں کون کرے؟ اللہ دل دریا سمندروں ڈونگے تے کون دلاں دیاں جانے، اے نہیں صحیح ہے جی کہنے دل دریا سمندروں ڈونگے تے رب دلاں دیاں جانے، تے دل دا مرد بڑا یا واللہ جنوں لگے او جانے، دلوں سے غم مٹاتا ہے محمد نام ایسا ہے، نگر اجڑے بساتا ہے محمد نام ایسا ہے، انہی کے دین سے پائی فقیروں نے دشکنائی، جہنم سے بچاتا ہے محمد نام ایسا ہے۔ کر غور تم اپنے آپ پچھلے آتے کہ او دنیا تے کی کر گئے، کچھ آخری سامان لیندے ہیں تے کچھ بڑھڑے ہو کے مر گئے، تے کچھ کر لے عابد دنیا تے نہ مر جویں باقی مر گئے، اے زندگی وانگ ہے پتیاں دے، کچھ جھڑنے ہیں کچھ جھڑ گئے، شالا چمکے تارا چاندے تیرا ہو بے بخت بلندے، میرا دیس سونا ہر کھیت سونا، میرا دیس سونا ہر کھیت سونا، میرا دیس یہ پاکستان ہے، ادھر رب سونا نگہبان، اور جنگ جت گیا پاکستان پیا روندا ہندوستان، اور جنگ جت گیا پاکستان پیا روندا ہندوستان، مٹی موتی دی ہو گئی پلیتے، مٹی موتی دی ہو گئی پلیتے، ہوئی حق دی یارو جیتے، ہوئی حق دی یارو جیتے، میرا دیس سونا ہر کھیت سونا، شمع کولا رہ کے جڑے رہن زندہ، سانو ایسے بتنگاں دی لوڑ کوئی نہیں، توڑ دیون جو شریعت دیاں حدانو، سانو ایسے ملنگاں دی لوڑ کوئی نہیں، او دل ہووے بلال دے دل ورگا، میرے مولا نو رنگاں دی لوڑ کوئی نہیں، یاری دلوں دلوں رب نال جوڑ بندیا، یاری دلوں دلوں رب نال جوڑ بندیا، پوخا پروردگار دا نہ چھوڑ بندیا، یاری دلوں دلوں رب نال جوڑ بندیا، چھڈ رب نو تو بوہے بوہے لائیاں یاریاں، چھڈ رب نو تو بوہے بوہے لائیاں یاریاں، چھڈ رب نو تو بوہے بوہے لائیاں یاریاں، بلو رب تے رسول دیاں گلاں پیاریاں،
بلوں رب تے رسول دیاں گلاں پیاریاں وعدہ رب دی توحید دا نہ توڑ بندیا یاری دلوں دلوں یاری دلوں دلوں رب نال جوڑ بندیا بھوکا پروردگار دا نہ چھوڑ بندیا یاری دلوں دلوں یاری دلوں دلوں رب نال جوڑ بندیا حیرا گنبد جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے کبھی جو طیبہ جاؤ گے تو آنا بھول جاؤ گے کبھی جو طیبہ جاؤ گے تو آنا بھول جاؤ گے میرے آقا کو دیکھو گے چمکنا بھول جاؤ گے میرے آقا کو دیکھو گے چمکنا بھول جاؤ گے اور توجہ اگر تم غور سے میرے نبی کی نعت سن لو گے غور سے میرے نبی کی نعت سن لو گے میرا دعویٰ ہے تم گانا بجانا بھول جاؤ گے میرا دعویٰ ہے تم گانا بجانا بھول جاؤ گے کبھی جو طیبہ جاؤ گے تو آنا بھول جاؤ گے نام آقا جہاں بھی لیا جائے گا ذکر ان کا جہاں بھی کیا جائے گا ذوق ہی ذوق سینوں میں بھر جائے گا ساری محفل میں جلوے لپک جائیں گے ہم اکیلے مدینہ نکل جائیں گے اور گلیوں میں قصداً بھٹک جائیں گے اے مدینے کے زائر خدا کے لیے داستان حرم مجھ کو یوں مت سنا بات بڑھی جائے گی دل مچل جائے گا میرے محتاط آنسو چھلک جائیں گے ہم اکیلے مدینہ نکل جائیں گے اور گلیوں میں قصداً بھٹک جائیں گے اللہ کا وہ شیر ہے ولیوں کا ولی ہے اور یہ میرا علی میرا علی میرا علی ہے اللہ کا وہ شیر ہے ولیوں کا ولی ہے اور یہ میرا علی تیرا علی سب کا علی ہے اللہ کا وہ شیر کا ولیوں کا ولی ہے اور یہ میرا علی میرا علی میرا علی ہے دلہن بنی کے فاطمہ دولہا کے مرتضیٰ دلہن بنی ہے فاطمہ دولہا کے مرتضیٰ بن ٹھن کے یہ بارات مدینے سے چلی ہے اور یہ میرا علی میرا علی میرا علی ہے
اللہ کا وہ شیر ہے ولیوں کا ولی ہے، وہ یہ میرا علی میرا علی میرا علی ہے۔ وہ یار سچے دلو رب نال لا، باقی غیراں دا خیال چھڈ دے۔ وہ یار سچے دلو رب نال لا، باقی غیراں دا خیال چھڈ دے۔ وہ یار اپنا بنا لے تو الہ، وہ یار اپنا بنا لے تو الہ، باقی غیراں دا خیال چھڈ دے۔ وہ یاراں وچوں یاری کلے رب دی ہی چنگی ہے، معاف کر دیندا جیڑا ہر چنگی مندی ہے۔ وہ یاراں وچوں یاری سچے رب دی ہی چنگی ہے، معاف کر دیندا جیڑا ہر چنگی مندی ہے۔ او تے تاری اُتے ڈیرا لے تو لا، او تے تاری اُتے ڈیرا لے تو لا، باقی غیراں دا خیال چھڈ دے۔ ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں، میرے دل دی یہ خواہش ہے میں حج کعبے دا کر آواں، میرے دل دیاں آسان تے زمزم دیاں پیاسان، پلا بے ساکی جام اس دے میں پی پی کے تے ٹھر جاواں۔ سارا مائی آمینہ دا جو لالے، ساری دنیا تو بے مثال، مائی آمینہ دا جو لالے، ساری دنیا تو بے مثال، گل مقدران دی کی سناواں، آنکھے خلیمہ میں واری جاواں، گل مقدران دی کی سناواں، آنکھے خلیمہ میں واری جاواں، سونا مکھڑا سونا مکھڑا تے سونی چالے، سونا مکھڑا تے سونی چالے، ساری دنیا تو بے مثال، اللہ اللہ اللہ۔ صدیق عمر دی کیا باتیں، صدیق عمر دی کیا باتیں، ملیا جنانوں سونے دا ساتھ، ملیا جنانوں سونے دا ساتھ، ستے اج بھی ستے اج بھی، گل دور دیے، ستے اج بھی مدنی دے نال، ساری دنیا تو بے مثال، ویر ویران دے دردی ہوندے، ویر ویران دیاں باواں، ویر ویران دے دردی ہوندے، ویر ویران دیاں باواں، پاپ سیرام دے تاج محمد، ماما ٹھنڈیاں چھاواں، ہاتھ لایا میلے ہومن کئی تے کئی ہندے توے تو کالے نے، کئی مارے ہوئے نصیباں دے تے کئی بہتے ہی کرماں والے نے، کتے سونا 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 ہے، کتے کنا دے چنی والے نے، کتے لسی پین نو مل دی نہیں، کئیاں کتے بھی دودھی پاڑے نے، کتے اگلے ڈنگ لئی جڑ دی نہیں، تے کئی دن دے پھر دے چھٹے نے، واہ مولا تو اپنیاں قدرتاں دے گیا سونے نقشے کٹے نے، ہے ایکو ول انگورام دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے،
اور جب حسن تھا ان کا جلوہ نما، انوار کا عالم کیا ہوگا؟ جب حسن تھا ان کا جلوہ نما، انوار کا عالم کیا ہوگا؟ ہر کوئی فدا ہے بن دیکھے، ہر کوئی فدا ہے بن دیکھے، دیدار کا عالم کیا ہوگا؟ اللہم صل علی سیدنا و مولانا محمد، اللہم صل علی سیدنا و مولانا محمد۔ میں پورا حلیہ پڑھ لگا، میں نے نشار کا نام حلیہ رکھا ہے، حلیہ مبارک پڑھ لگا، ذرا توجہ نہ سن دے جانا۔ اللہ اللہ میں قربان جاواں، او جب زلف کو آقا نے لہرایا، جب زلف کو آقا نے لہرایا، واللیل قرآن نے فرمایا، واللیل قرآن نے فرمایا، چہرے کی چمک، چہرے کی چمک جب چلنے لگی، پھر چاند بھی دیکھ کے شرمایا۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد۔ اللہ اللہ اللہ، آنکھوں کے ڈورے سرخ سرخ علی پاک نے ہم کو بتلایا، آنکھوں کے ڈورے سرخ سرخ علی پاک نے ہم کو بتلایا، رخسار چمکتے ہیں ایسے، رخسار چمکتے ہیں ایسے، جیسے ابر سے بدر ہو نکل آیا۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد۔ اللہ اللہ، دانت چمکتے ہیں ایسے، دانتوں کی چمک ہے ہیروں سی، دانتوں کی چمک ہے ہیروں سی، ایسا ذکر حدیث میں ہے آیا، دانتوں کی چمک ہے ہیروں سی، ایسا ذکر حدیث میں ہے آیا، ہونٹوں کی سرخی اللہ اللہ، ہونٹوں کی سرخی اللہ اللہ، جیسے پھول کو کوئی کھلایا۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد۔ ہاتھوں کی ٹھنڈک برفیلی، ہاتھوں کی ٹھنڈک برفیلی، وہ چمک گئے جن پہ ہاتھ آیا، ہاتھوں کی ٹھنڈک برفیلی، وہ چمک گئے جن پہ ہاتھ آیا، قدمین بھی سچ نالین بھی سچ، قدمین بھی سچ نالین بھی سچ، سچوں کا رہبر ہے آیا۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد۔ قربان جاواں
خدایا تیری ذات عالی نرالی تو اسمان دنیا دا وارث والی نبی سارے تیرے ہی درد سوالی تیرے ذمے انہاں دی ہے رکھوالی تو دواں جہانہ دا خالق صدا میں یہ سارا ندامی تو کلا چلا میں کسے دا دخل وچ رتی کوئی نہیں کسے دی پائی واڑی پتی کوئی نہیں پتہ نہیں کدوں تو دنیا بنائی کدوں تو مخلوق کھام دی ہے آئی لکھائیں جمے تے لکھائیں موئے خزانے تیرے پر خالی نہیں ہوئے اجے سلسلہ جاری جمن مرندہ سوادا گیا نا خدائی کرندہ سوادا گیا نا خدائی کرندہ عرب خرب کیتے تو انسان پیدا عرب خرب کیتے تو انسان پیدا تے لکھائیں قسماں دے حیوان پیدا اللہ اے لکھائیں قسماں دے حیوان پیدا بگیاڑ تے شیر چیتے ہزاراں درندے چرندے بہت بے شماراں درندے چرندے بہت بے شماراں اے پنچھی پرندے تے ڈاراں دی ڈاراں اے کانتوں تے چڑیاں کے تاراں عرباں دی تعداد جناں دی آئی پتہ نہیں کسے نو حسابی نکائی تو ایک ایک جینو ہے روزی پچائی تو ایک ایک جی نو روزی پچائی اے تینوں سجدی ہے تیری خدائی اے تینوں سجدی ہے تیری خدائی اللہ اللہ پتہ نہیں تو خود بیٹھا یا کھلوتا نہ بیوی نہ بچے نہ دوتا نہ پوتا نہ بیوی نہ بچے نہ دوتا نہ پوتا اللہ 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 نہ ماں باپ تیرا نہ انگسا کو کوئی پرا بھی نہیں تیرا اللہ پاک کوئی پرا بھی نہیں تیرا اللہ پاک کوئی تو بے مثل ہے تیری مثالی کوئی نہیں کلا کوٹھا کوئی اہلو عیالی کوئی نہیں تینوں پوچھنے نوے جی کردہ میرا تینوں پوچھنے نوے جی کردہ میرا کہ میں کلیاں لگ دائے دل تیرا کہ میں کلیاں لگ دائے دل تیرا نیندر کی نعمت بھی تو آتی بنائی پر تینوں تے اج توڑی اونگی نہیں آئی پر تینوں تے اج توڑی اونگی نہیں آئی ہمیشہ رہائیں ہمیشہ رہیں گا ہمیشہ رہیں گا ہمیشہ رہائیں پر پتہ نہیں لگا تو کہ ہو جائیں پتہ نہیں لگا تو کہ ہو جائیں کیسا رہنے سہنے دا ہے ڈھنگ تیرا کیسا قد کاٹ کیسا رنگ تیرا کیسا قد کاٹ کیسا رنگ تیرا کیسا قد کاٹ کیسا رنگ تیرا دل چڑھ جائے پردیاں کیسا قد کاٹ کیسا رنگ تیرا میں ملنے دی خواہش بھی کردہ زبانی میں ملنے دی خواہش بھی کردہ زبانی مگر یاد مینو لفظ لن ترانی مگر یاد مینو لفظ لن ترانی مینو یاد جو مال موسیٰ دے بیتی مینو یاد جو کتور دے نار کی تھی مینو یاد جو تور دے نار کی تھی اسے گلے ڈردہ میں گزارش نہیں کردہ اسے گلے ڈردہ گزارش نہیں کردہ تیرے ملنے دی سفارش نہیں کردہ حشر نو فضل کرم درکار تیرا کرانگے دہشتاں چ دیدار تیرا میرے نبی سے میرا رشتہ کل بھی تھا اور آج بھی ہے لب پہ نعت نبی کا نغمہ کل بھی تھا اور آج بھی ہے
لب پہ پڑھو ہنال لب پہ نعت نبی کا نغمہ کل بھی تھا اور آج بھی ہے پست وہ کیسے ہو سکتا ہے جس کو حق نے بلند کیا پست وہ کیسے ہو سکتا ہے جس کو حق نے بلند کیا دونوں جہان میں ان کا چرچا کل بھی تھا اور آج بھی ہے دونوں جہان میں ان کا چرچا کل بھی تھا اور آج بھی ہے میرے نبی سے میرا رشتہ کل بھی تھا اور آج بھی ہے وچ جنتاں دے عجب نظارے ہون گے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے اللہ اللہ او کڈا سونا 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 بلا دل بخار ہوے گا او جدو جنت وچ اللہ دا دیدار ہوے گا او جدو جنت وچ اللہ دا دیدار ہوے گا اوتھے اللہ اگے چکن والے چہرے سارے ہونگے اور بچ جنتاں دے عجب نظارے ہونگے اللہ صدقے نورانی دند نے جی آکو سبحان اللہ صدقے نورانی دند نے صدقے نورانی دند نے جمیں موتی ڈبی بچ بند نے جمیں موتی ڈبی بچ بند جمیں ہیرے ڈبی بچ بند نے تھوڑا جنہ تبسم آ گیا سارے جگ نو جانن لا گیا کھول کے کن سن لے میری یہ بینانی پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینا نہیں اس جہان یتے اس جہان یتے صدا بیٹھ نہیں رہنا نی آج یا کل موت سر یتے آئیا اللہ نہ تپ رہنی نہ چھان بندے آنا تپ رہنی نہ چھان بندے آنا پیو رہنا نہ ماں بندے آ ہر شین آخر مک جانا ایک رہنا رب دانا بندیاں ورنہ تپ رہنی نہ چھان بندیاں نہ پیو رہنا نہ ماں بندیاں آج مٹی پیرا تھلے گئے کل مٹی ہیٹھاں تو ہونا اور جد پتا کہ سب نے ٹر جانا پھر کاتے لئی رونا دونا اڈی کتیاں قبراں بندیا اڈی کتیاں قبراں بندیا ہر شین آخر مک جانا ایک رہنا رب دانا بندیا اور نہ تپ رہنی نہ چھان بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا دے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے نالے نبیاں دا خاتم بنا چھوڑی آئے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے کھول رد دا قرآن تادا ہو جائے ایمان من مدنی نو جج جے تو ہے مسلمان من مدنی نو جج جے تو ہے مسلمان اے میں ہورانو سرت چڑھا چھوڑے آئے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے نالے نبیاں دا خاتم بنا چھوڑے آئے اللہ مدنی نو حاکم
بڑا چھوڑ آئے سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا ملی بیٹھائے شیطان غار موڑ مالکا تو ہی پالنائیں کیویں تیرا بوا چھڑا میں تیرے بوہے وچ بے کے لکیراں کڈا میں دماغیاں دا پانی بھی نچوڑ مالکا سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا وجے دل وچ تانگاں لگیاں جنت بڑھن دیاں تو پا لیا عادتاں پنج نمازاں پڑھن دیاں الرحمن دی گل من الرحمن دی گل من بڑا نظارہ ہے جے پڑھی کے نا نماز تے نہیں گزارا ہے ہن چھڈ تے عادتاں بے نمازی ہو کے مرن دیاں تو پا لیا عادتاں پنج نمازاں پڑھن دیاں جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے جہاں میں ہے عبرت کہ ہر سو نمونے مگر تجھ کو اندھا کیا رنگ بونے کبھی غور سے یہ بھی دیکھا ہے تو نے جو آباد تھے وہ محلت ہے سونے جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے یہی تجھ سے دن ہے رہوں سب سے اعلیٰ زینت نرالی تو فیشن نرالا میریاں ماما پہناؤ نمے تو نما فیشن نمے تو نما فیشن کر دیا نے تے جیسی مولوی لوگ پردے دا کہہ دئیے نا جواب ہم دے مولانا پردے دا دور پرانا ہو گیا ہے ہن کون منہ کج کے پھر دائی بازار اندر نی میری یہ پہنے سے غلط فہمی وچ نرمی منہ کجن دا دور پرانا نہیں ہویا اے دوبارہ پھر آنا ہے تیرے تے ایک وقت آنا ہے تیرا منہ کفن دیاں دوہاں چادراں چ لکایا جانا ہے پھر تیرا منہ قبر دیاں سلیپاں وچ لکایا جانا ہے پھر تیرا منہ منا من مٹی تھلے لکایا جانا ہے یہ دور پرانا نہیں ہے پھر آن والا ہے آج چہرہ کجن دیاں عادتاں پا میری بہنا تاکہ کل جدو قبر دیاں سلیپتاں تے کفن دیاں چادراں وچ تیرا چہرہ چھپایا جائے تے تینوں ڈر نہ آوے اللہ یہی تجھ سے دن ہے رہوں سب سے اعلیٰ ہو زینت نرالی تو فیشن نرالا تجھے حسن ذاکر نے دھوکے میں ڈالا تجھے حسن ظاہر نے دھوکے میں ڈالا تجھے حسن ظاہر نے دھوکے میں ڈالا تجھے حسن ظاہر نے دھوکے میں ڈالا جیا کرتا ہے کیا یوں ہی مرنے والا جیا کرتا ہے کیا یوں ہی مرنے والا جگہ جی لگانے یہ دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے اجل ہی نے چھوڑا اجل ہی نے چھوڑا نہ کسرا نہ دارا اسی سے سکندر سب
صفاتے بہارا پڑا رہ گیا سب یوں ہی ٹھاٹھ سارا جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے میری اور کالے بال جب بگے ہوئے تے موت سنہا آیا کر کچھ فکر قبر دا پیارے تے کیوں دل کھیڑی لایا جا بیخ قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو چھڑ دنیا دے غم شادی نو پڑھ لا الہ الا اللہ رکھ یاد قبر دیاں کندانو نہ پل تو کفن دیاں بندانو چھڑ جانا ہے دم فرزندانو پڑھ لا الہ الا اللہ مٹی تیری زندگی بندیا تے مٹی موت دا گہنا مٹی تو انمول پاویں مٹی مل نہیں پینا اتے مٹی تے تھلے مٹی تے مر کے مٹی وچ رہنا آخر مٹیو مٹی ہو کے مٹی دے وچ پینا اور اے سونے والے رب کو راضی کر کے سو کیا خبر اٹھے نہ اٹھے صبح کو اور کیا خبر کہ تیری صبح بھی ہو نہیں تو کہیں صبح نہ ہو زیر زمین تو خوشی کے پھول لے گا کب تلک تو یہاں زندہ رہے گا کب تلک لندنوں پیرس کے سپنے چھوڑ دے چھوڑ دے چھوڑ دے لندنوں پیرس کے سپنے چھوڑ دے بس اللہ ہی سے ناتا جوڑ دے موت کا تو ہوگا شکار آگاہ اپنی موت سے کوئی بشر نہیں آگاہ اپنی موت سے کوئی بشر نہیں سامان 100 برس کا ہے پل کی خبر نہیں اللہ اللہ نی تسی کڈیاں قسمت والیاں جے سونے شہر مدینے دیو گلیو نی تسی کڈیاں قسمت والیاں جے سونے شہر مدینے دیو گلیو او جیڑی گلی وچوں لنگ جاندا پیارا سی میں کی اٹھدا محلہ سارا سی او جیڑی گلی وچوں لنگ جاندا پیارا سی میں کی اٹھدا محلہ سارا سی تسی اس خوشبو دیاں مسیاں ہویاں امبر کستوری دیو ڈلیو نی تسی کڈیاں عصمت والیاں جے سونے شہر مدینے دیو گلیو اللہ مکی میں چھاتی تساں کھلار دیتی اتے چل دی رہی سرکار میری اتے موڑے تے پاسے ویکھن نو تساں موڑ موڑے
ول ول ولیو نی تسی کڈیاں عصمتاں والیاں جے سونے شہر مدینے دیو گلیو وچ جنتاں دے عجب نظارے ہون گے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے او کڈا سونا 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 بیلا دل بخار ہوے گا گئی بندے وچوں سوچن لگ پینے نو اگوں تقریر بھول گئی ہے تاں کیتی جاندا کڈا سونا کڈا سونا کڈا سونا کڈا سونا او پاجی تقریر مینوں اگے ہوندی ہے اصل گل ہے اگلا جملہ ہی بڑا وڈا ہے اگلا جملہ ہی بڑا وڈا ہے اے میں کروڑ بڑی کما تاں وی تھوڑا ہے اے سنو تے صحیح اللہ اللہ او کڈا سونا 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 ویلا دل بخار ہوے گا ہو جدو جنت وچ اللہ دا دیدار ہوے گا ہو جدو جنت وچ سونے دا دیدار ہوے گا ہو جدو جنت وچ آقا دا دیدار ہوے گا جدو جنت وچ مکی دا دیدار ہوے گا جدو جنت وچ اللہ دا دیدار ہوے گا اوتے اللہ اگے جھکن والے چہرے سارے ہون گے او وچ جنتاں دے عجب نظارے ہون گے آنو تے لوڑ کوئی نہیں لب کے لیان دی مولا کسر چھڑے کوئی نہیں سونے نو بنان دی ساڈیاں تے لوڑا تھوڑا مدنی مکا گیا دینی دنیا بھی سبے سمجھا گیا لوڑ نہیں رہن دیتی لوڑ نہیں رہن دیتی برا پرا جان دی لوڑ نہیں رہن دیتی برا پرا جان دی جگ وچ تم پہ گئی نبی سلطان دی عورت دا مانا پردہ آئے اسلام گواہی دے رہے آئے عورت نو رکھو پردے بچ ایک قرآن دعائی دے رہے آئے پر طور طریقہ دنیا دا کچھ اور دکھائی دے رہے آئے پردہ نہیں ہونا چاہیے دا شور سنائی دے رہے آئے میں مرد دے دوش بدوش چلانگی اے عورت رات لگا رہی ہے میں نو کہندے نے چپ کر بولی نا اے قوم ترقی تے جا رہی ہے کادے پسینے نو مائی ایشن صاف کیتا تائیوں ایشاتی چا دردہ مہکار بڑا سونا عرشاں تو مولا نے اے دتیاں صفائیاں نے عرشاں تو مولا نے اے دتیاں صفائیاں نے میرے سونے دی بیوی دا میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا جدوں بولیا خدا ادوں نبی بولیا جدوں بولیا خدا ادوں نبی بولیا ایک حرف بھی کولو نہیں کدی بولیا جدوں بولیا خدا ادوں نبی بولیا اپنی مرضی نال نہ بولے جد بھی بولے موتی رولے اور جد بھی بولے موتی رولے
بولیا خدا ادو نبی بولیا او لب لگیا پیڑا مکیاں نے اچھیا کو سبحان اللہ میں لادہ تجھے حدیث سن کے سبحان اللہ بھی تھیلی جی پا کے دیو گے میں اللہ اللہ توجہ او لب لگیا پیڑا مکیاں نے او جوڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے او لب لگیا پیڑا مکیاں نے او جوڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے او پکھا مکیاں نے لشکیر دیاں واشانہ بدر منیر دیاں واشانہ بدر منیر دیاں او دی جتی تو میں پگوارا او دی جتی تو میں پسال کوٹیا او دی جتی تو میں پگوارا جی او دی جتی تو میں پگوارا کلی پگ کی سارا جگوارا او کلی پگ کی او کلی پگ کی او کلی پگ کی ہاں کلی پگ کی او کلی پگ کی سارا جگوارا او نیوں رسا شما دے ویر دیاں واشانہ بدر منیر دیاں واشانہ بدر منیر دیاں اسا رب دا قرآن نت کرنا بیان تیری مرضی سجن تو من یا نہ من اسا رب دا قرآن نت کرنا بیان تیری مرضی سجن تو من یا نہ من حدیث رسول وچ خیری خیر منکر حدیث نال ساڈا بئی بیر منکر حدیث نال ساڈا بھی بیر میرے مسلک دی جان میرے نبی دا فرمان تیری مرضی سجن تو من یا نہ من مینوں لینا پھیرو مینوں لینا پھیرو انہاں شہراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ مینوں لینا پھیرو انہاں شہراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ او دل کردا ہے میں روضے دے پاس ہوواں اس جنت تو کدی نہ اداس ہواں لکھیا جاواں بلالاں تے زبیراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ مینوں لینا پھیرو انہاں شہراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ ہن رب دے در تے سر نوں جھکا پچھے کم نہیں آنے تیری التجا ہن رب دے در تے اے بنگلے زمیناں تے گڈیاں نہ خوسن تے جیباں کفن نال لگیاں نہ ہوسن تیرے بینک بیلنس نہ کرسن وفات پیچھے کم نہیں ہونے تیری التجا ہن رب دے در تے قل هو اللہ احد نالے اللہ الصمد یچی شان والیا قل هو اللہ احد نالے اللہ الصمد اچھی شان والیا لم یلد ولم یولد نالے کفوا احد دو جہان والیا لا الہ الا اللہ
اللہ دے بین گواہی کل ملکاں دا والی تو ہے سب تے تیری شاہی باقی ہر شے فنا تیری ذات ہے بقا ہے شان والیا اللہ یوسف نو خوہ وچ پائیاں سٹیا کہن لگے یوسف دا کم مکیا یوسف نو خوہ وچ پائیاں سٹیا کہن لگے یوسف دا کم مکیا ایک بیلا آیا آئے بن کے فقیر اللہ ہی علی کل شیء قدیر صحابہ دا ایمان اللہ نو پسند آیا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا جنتی ہر یار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا اللہ اللہ تیری حج نمازاں اور روزے بندیاں کس کارے او تیرے حج نمازاں اور روزے بندیاں کس کارے جی نہیں دل وچ پیار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا ہم سیر کو نکلے تو سب راستے ویران تھے ہم سیر کو نکلے تو سب راستے ویران تھے کچھ ویران تھے کچھ قبرستان تھے قبرستان میں پڑی ہوئی ہڈیوں کے ارمان تھے ارے انسان دیکھ کر چل کبھی ہم بھی انسان تھے ارے انسان دیکھ کر چل کبھی ہم بھی انسان تھے سے جوڑ سنگت دے بیکھے تے آخر بتھاں پہیاں سے جوڑ سنگت دے بیکھے تے آخر بتھاں پہیاں جنہ بنا ایک پل نہ سرین دے وہ شکلہ یاد نہ رہیاں مٹی دا تو بندہ بنیا کادی بلے بلے مٹی دا تو بندہ بنیا کادی بلے بلے اج مٹی دے اتے بندیا تے کل مٹی دے تھلے کیڑی شیدہ مانے تینو کیے تیرے تلے 900 سال بھی جی لمے پر جانا مٹی تھلے تین پرا نالو منجی چنگی جڑی قبر دے وچ لے جائے تے منجی نالو قبر چنگی جڑی موئے گل نہ لے لائے یہ حدیث کا ترجمہ دو بیٹیاں پالیاں جس نے ان پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی داد بڑے اللہ رتبے پا گیا دو بیٹیاں جڑا پالے گا دو بیٹیاں جڑا پالے دو بیٹیاں جڑا پالے گا نالے پالے خوب سنبھالے گا اوتی آخرت اپنی بنا گیا دو بیٹیاں پالیاں جس نے ان پاک نبی فرما گیا بیٹی خوشبو پریا پھول لوگو اے ملے بازار نہ مول لوگو اتیاں نو جائیداداں جو حصہ نہیں دینا ہے ظالماں اب پتران نے پڑھائی جانا ہے تے پتران تے پیسے لانا ہے تے تینوں کہنا ہے تیرے فرنیچر تے 5 لاکھ روپیہ لگا تیرا زیور 10 لاکھ دا بنیا تیری وری 5 لاکھ دی بنی ہجے بھی تینوں جائیداد چو حصہ دیواں مینوں ایک گل 10 نا انصاف باپ او جے تی دے جہیز تے پیسے لگے نے جیڑا پتر نو انسپیکٹر لوایا ہی وہ فری لوا دیتا ہی او دے تے بھی تے لگے نے نا وہ بھی اکاؤنٹ کر وہ بھی وچ پا ظلم نہ کریا کر اپنی تیاں نال ہم نے اپنی آنکھوں سے یہ حالات دیکھے
पुत्र SHO लग गया, पुत्र DC लग गया, अगला प्यो की खबर भी नहीं लेंदा। ते धी है विचारी, उन्होंने पता लगता है ना मेरे अब्बा जी के सिर नूं दर्द है, तो विचारी भजी आती है। पता लगता है मेरा अब्बू मोटरसाइकिल तो डिग गया है, नसी आती है। पता लगता है मेरी माँ जी को अज परेशानी है, मेरी माँ जी की तबीयत खराब हो गई, तो माँ मेरी विचारी हॉस्पिटल है, पुत्र पहुँचे ना पहुँचे ये पहुँचती है, वक्त न आती है और आके अपनी अम्मी का ख्याल कर दिए। और पुत्र घर च वड़ जाते ही, कैसी वाले कमरिया च वड़ जाते ही, इन्हां बुढ़े माँ बाप की खबरगिरी करदियां ने, तो नमाणियां धियां ही करदियां। और बेटी खुशबू परया फुल लोगो, बेटी खुशबू परया। मैं जो इत्थे आया ना, मैंने एक फेसबुक ते एक क्लिप जिहा है, बनाने वाले ने पता नहीं किवें बनाया, अल्लाह जाने उहदे बनाने दा की मकसद सी, लेकिन उहदे मैसेज बड़ा प्यारा मिलिया। वो मैनूं, मैं जदों भी धियां ध्यानियां का जिक्र करना ना, धियां राणियां दा, तो मैनूं वो याद आए। वो मैं वेख्या तो यकीन जानो, मैं ना वो वेख के तो किन्नी देरी बैठा रोंदा रहा। पर वो किन्ने किवें बनाया, वो बनाया जे भी इंज बाप बैठा है, निक्का जा पुत्र बैठा है, निक्की जी धी बैठी है, तो वो अपने पंजाब की एक खेड़ है यसू पंजू, वो धी पुत्र रल के ना तो खेलते पैन। तो वो अब्बा जी की वारी आ गई इंज करके हथ करन दी, तो अब्बा जी ने इंज हथ कीते ने, तो पुत्र जड़ा वो कभी अब्बे दे इधरों मारदा, कभी इधरों मारदा, अब्बा इंज ही करदा। वो फिर ओदी वारी मुक जाती है, तो अब्बा ना आपदे हथ आपदी धी अगे करदा, तो धी जिहड़ी है ना वो हत्थां ते थप्पड़ नहीं मारदी, बल्कि आपदे अब्बे दे हथ फड़ के ना तो चुम्मन लग जाती। आपदे अब्बे दे हथ फड़ के उन्होंने चुमदी है, उन्होंने सीने नाल लांदी, तो वो हिम्मत नहीं पैंदी। निक्की जी धी है, नमाणी जी धी है, लेकिन वो कोल हिम्मत नहीं पैंदी अपने अब्बे दे हत्थां ते थप्पड़ मारे। ये धीआं नूं अल्लाह पाक ने वो दर्द दिता है, इन्हां नाल जुल्म ना करया। अल्लाह अल्लाह बेटी खुशबू परया फुल लोगो, ए मिले बाजार ना मुल लोगो, बेटी खुशबू परया फुल लोगो, ए मिले बाजार ना मुल लोगो, हीरा मोती ये अनमुल लोगो, हीरा मोती ये अनमुल लोगो, ताहिर मुक्ति गल मुका गया। दो बेटियां पालियां जिसने उन्हों पाक नबी फरमा गया। इस्लाम दा इब्तिदाई दौरे नबी पाक अलैहिस्सलातु गलतियां दा ढेर लेके मैं तेरे दर ते आ गया, माफ कर दे मालिका मैं तेरा नाम पुकारिया। आसमान तो वादाई गई, हाँ बंदे तू है आया, मैं बड़ा गफार हाँ, तो गलती करके माफी मंग लई, हुण मैं तेरा यार हाँ।